تعریف کبریائی بڑائی یکتائی تنہائی شہنشاہی فقط اللہ رب العالمین دی مقدس مطہر اطیب ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق مشکل کشا اور حاجت روا ہے، زمینہ آسمانہ دا نظام تنہا بنانے والا اور اکیلا ہی اس نظام نو چلانے والا ہے۔ کائنات دے اس نظام نو بنان اور چلان اندر اللہ رب العالمین دا کوئی مددگار کوئی شریک نہیں۔ میرا اور تواڈا پروردگار داتا غریب نواز دستگیر گنج بخش رنج بخش تمام تر شریکات مبرہ اور منزہ ذات ہے۔ اللہ دی بے پناہ حمد و ثنا دے بعد ریت دے ذرات نالو زیادہ پانیاں دے قطرات نالو بڑھ کے درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء خیر الورا شمس الضحیٰ بدر الدجا منبع رشد و ہدا کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے صاحبوں اور عزیز ساتھیوں، واجب الاحترام بزرگوں، عزت و احترام دلائق میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا کلام قرآن مجید فرقان حمید دا 28واں پارہ سورت دا نام سورہ التحریم۔ اس سورہ مبارکہ طیبہ طاہرہ دی ایک آیہ مقدسہ میں تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور اے دے نال صحیح البخاری شریف جو پاک پیغمبر علیہ السلام دا ایک پیارا فرمان تواڈے سامنے پڑھیا۔ محترم بھائی راشد صاحب دی طرفوں میرے ذمے ایک عنوان لگایا گیا، چونکہ انہاں دا بھی دل ہوندا ہے، بلکہ ہر صاحب ایمان بندہ او دے دل دے اندر ایک تڑپ ہوندی، آرزو ہوندی، تمنا ہوندی کہ ساڈے سمیت لوگاں دی اصلاح ہو جائے، ایسا موضوع اصلاحی پہلو بیان کیتا جائے۔ جہنم دے اندر عورتاں دی کثرت کیوں، اس عنوان تے انشاءاللہ الرحمن میں چند باتاں تواڈے سامنے کرنی ہیں۔ دعا کرو اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میرے سمیت تمام سننے والے مرد و زن نو اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اس عنوان دے تحت بہت ساریاں باتاں، پہلی بات تے اے سمجھو مالک کائنات نے حضرت انسان نو پیدا کرن دے بعد اے دی رشد و ہدایت واسطے اللہ ذوالجلال نے کئی ہزار انبیاء مبعوث فرمائے اور پھر انہاں نبیاں دے اوپر آسمانہ تو کتب نازل فرمائیاں، شریعت نازل فرمائی، لوگاں دی رہنمائی واسطے، لوگاں دی رشد و ہدایت واسطے۔ ہر نبی ہر رسول نے اپنے اپنے دور دے اندر اپنے اپنے زمانہ دے اندر لوگاں دی اصلاح کیتی، اللہ دی جنت دا رستہ دکھایا اور جہنم تو ڈرایا اور اللہ دی رحمت دی امید دلائی اور اچھائی اور برائی دا لوگاں نو امتیاز دسیا، فرق دسیا۔ آخر تے میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب مدنی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ اللہ ذوالجلال نے انہاں دے سر دے اوپر نبوت دا تاج، ختم نبوت دا تاج رکھیا اور آسمانہ تو رب کائنات نے قرآن نازل فرمایا اور اس قرآن دے اندر لوگاں دی رشد و ہدایت واسطے کوئی ایسی چیز نہیں
جنہوں اس قرآن نے بیان نہ فرمایا ہوئے۔ چھوٹے بڑیاں دی کاروباری معاملات، والدین دے معاملات، اولاد دے معاملات، اساتذہ دے معاملات اور دیگر معاشرے دے اندر جتنے بھی معاملات نے یا شعبہ ہے زندگی دے اندر جتنے بھی شعبہ جات نے انہاں دے اندر جو بھی سلسلے نے ہر ایک دی رہنمائی اس قرآن نے کی تھی۔ اور جتے قرآن نے وضاحت چاہی میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر جناب محمد الرسول اللہ علیہ السلام نے اپنی زبان مبارک دے نال یا اپنے جسم دے نال یعنی قول اور فعل دے نال دنیا دی رہنمائی فرمائی اور اس قرآن دی وضاحت فرمائی۔ سب تو پہلے یہ بات سمجھو کہ رب کائنات نے حضرت انسان نو پیدا فرمایا، جناب آدم علیہ السلام نو پیدا کرن دے بعد انہاں دے ہی جسم وچوں اللہ نے ماں جی حوا علیہ السلام نو پیدا فرمایا اور انہاں نو جنت دے اندر بسایا۔ پھر انہاں دی آزمائش بن گئی، شیطان دے بہکاوے اندر آ کے اللہ دی نافرمانی اور گناہ ہو گیا۔ اس معصیت دی وجہ دے نال اللہ ذوالجلال نے اس جنت چوں نکالیا اور پھر دنیا دا یہ سلسلہ جاری فرمایا۔ اور اللہ ذوالجلال نے حضرت انسان دی رہنمائی اس واسطے انبیاء اور کتب دے ذریعے کی تھی تاکہ یہ دوبارہ اپنے اس والدین دے گھر واپس پہنچ سکے۔ اور پھر دسیا کہ اے رستہ سیدھا، اے رستہ رحمان والا، اے رستہ شیطان والا، اے رستہ حق والا اور اے رستہ باطل والا، یہ ساری رہنمائی کی تھی۔ اور رب ذوالجلال والاکرام دے محبوب پیغمبر علیہ السلام نے مختلف اوقات اندر مختلف انداز سے نال لوگاں دی رہنمائی کی تھی۔ اور پھر رب ذوالجلال والاکرام نے قرآن حکیم اندر چونکہ جہنم نو بیان فرمایا، جنت نو بیان فرمایا، پھر انہاں لوگاں دے معاملات نو بیان فرمایا کہ کیڑے لوگ نے جڑے اس جہنم دے اندر جان گے۔ ایدے تے میں انشاءاللہ مختصر 2-3 آیات تجزیبات تواڈے سامنے تلاوت کرن دی کوشش کراں گا، پھر میں بات نو انشاءاللہ آگے بڑھاواں گا کہ رب ذوالجلال والاکرام نے کنہ لوگاں دے متعلق اس بات نو بیان فرمایا۔ ذرا قرآن تے غور کرنا۔ اللہ ذوالجلال دا کلام سورہ جلہ فرماندے نے قل ان الخاسرین الذین خسروا انفسهم واہلیہم یوم القیامہ الا ذالک هو الخسران المبین۔ اللہ ذوالجلال دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر کہہ دیو بہت سارے لوگ نے جنہاں نے اپنے آپ نو خسارے تے نقصان اندر داخل کر لیا، ان اپنے آپ نو بھی اور اپنے اہل و عیال نو بھی دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی خسارے اندر داخل کر لیا۔ فرمایا ذالک هو الخسران المبین، جنہ لوگاں نے آخرت دا نقصان اٹھا لیا وعدے خسارے اندر، وعدے نقصان اندر۔ اور او لوگ کون نے جڑے خسارے اندر؟ اللہ ذوالجلال دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ۔ فرمایا او بندہ جن نے اللہ رو دے رسول دی نافرمانی کی تھی، وَيَتَعَدَّ حُدُودَهُ، جن نے اللہ ذوالجلال دیاں حداں نو پھلانگن دی کوشش کی تھی، اللہ ذوالجلال دے احکامات نو پسے پشت ڈالن دی کوشش کی تھی۔ فرمایا یُدْخِلُهُ نَارًا خَالِدًا فِيهَا، ہمیشہ ہمیشہ لوگ جہنم دے اندر رہیں گے۔ فرمایا وَمَن يَتَّخِذْ، تیسرا مقام پڑھ رہے ہیں وَمَن
وَمَن يَتَّخِذِ الشَّيْطَانَ وَلِيًّا مِن دُونِ اللَّهِ فَقَدْ خَسِرَ خُسْرَانًا مُبِينًا۔ فرمایا جن نے اللہ نو چھڈ کے شیطان نو اپنا دوست بنا لیا، شیطان نو اپنا ولی بنا لیا، فرمایا ایسے لوگ واضح خسارے اندر نے۔ چوتھا قرآن دا مقام اللہ فرماندے نے وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ فَقَدْ حَبِطَ عَمَلُهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ فرمایا جن نے ایمان دے نال کفر نو ملا لیا، یعنی کلمہ پڑھن دے باوجود انہیں اللہ دے نال شرک کر لیا، کلمہ پڑھن دے باوجود انہیں کفر کر لیا، یہ دے سارے اعمال برباد ہو جان گے۔ اور اے بندہ واضح نقصان، واضح خسارے اندر بہت سارے لوگ ایسے نے، وہ فرمایا بہت ساری دنیا ایسی ہے کہ ایمان لے آن دے بعد بھی انہاں اللہ دے نال شرک کیتا۔ اس واسطے جڑے لوگ اللہ دے نال شرک کر لین، اللہ دیاں نافرمانیاں کرن، اللہ دیاں بغاوتاں کرن، بے نماز رہ کے زندگی بسر کرن، رمضان مبارک جیسا مہینہ آ جائے ایدی نہ قدری کر لین، اللہ ذوالجلال نے مال دیتا ہے، اگر صاحب حیثیت ہون دے باوجود اپنے مال دا حصہ اللہ دے رستے اندر خرچ نہیں کر دے، یعنی زکوٰۃ نہیں دین دے۔ اور جڑے لوگ صاحب حیثیت نے، اللہ ذوالجلال نے مال دیتا ہے، زندگی دے اندر ایک دفعہ بیت اللہ دا حج فرض ہے، جڑے لوگ نہیں کر دے، فرمایا ایسے لوگ اللہ دیاں حداں نو پلانگن والے، حدود اللہ دا پمال کرنے والے، حدود اللہ دی نافرمانی کرنے والے، فرمایا سارے دے سارے لوگ خسارے اندر، گھاٹے اندر۔ اور جس آیا مقدسہ نو میں تو آٹے سامنے پڑھیا، اللہ ذوالجلال دا کلام، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والے ہو اپنے آپ نو بھی جہنم تو بچانا ہے تے اپنے گھر والیاں نو بھی، آپ بھی جہنم دی اگ تو بچنا ہے تے گھر والیاں نو بھی جہنم دی اگ تو بچانا ہے۔ حضرات اللہ ذوالجلال نے فرمایا اے او جہنم ہے وقودھا الناس والحجارہ، فرمایا جدا ایندھن لوگاں نو بنا دیتا جائے گا، پتھراں نو اس اگ دے اندر جلا دیتا جائے گا، لوگ بھی جہنم دا ایندھن ہون گے، پتھر بھی اس اگ دا ایندھن ہون گے۔ اللہ اکبر کبیرہ، اللہ منو تو انو محفوظ فرما لے۔ اگر میں جہنم دی ماہیت نو بیان کرا، ایک الگ عنوان الگ موضوع ہے، اس وقت میں اپنے موضوع دی طرف آنا چاہنا ہوں۔ کائنات دے لوگ ایمان والے ہو، ایمان والے ہو، نبی دی شان والے ہو، قرآن والے ہو، اپنے آپ نو بھی جہنم تو بچانا ہے تے گھر والیاں نو بھی جہنم تو بچانا ہے۔ میری گفتگو سننے والیاں میریاں بیٹیاں، میریاں بہناں، میریاں ماواں تشریف فرمان ہے، بڑی توجہ دے نال انہاں جملیاں نو سماعت کرنا، انہاں باتاں نو اج نوٹ کرنا، تاکہ میں بھی جہنم تو بچ جاواں، تسی بھی جہنم تو بچ جاؤ، گھر والے مرد بھی جہنم تو بچ جان، گھر والیاں عورتاں بھی جہنم تو بچ جان۔ آمینہ دے لال علیہ السلام نے پھر جہنم دا تذکرہ کردیاں اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے جدو اللہ ذوالجلال دا قرآن اتریا نا، سونے وانذر عشیرتک الاقربین، اللہ ذوالجلال دے محبوب پیغمبر علیہ السلام نے نا کائنات دے لوگاں نو ڈرا رہے نے کہ آسمانہ تو اللہ ذوالجلال نے آرڈر دیتا، سونے اپنے جڑے قریبی رشتہ دار نے انہوں نو بھی تسی ڈرانا ہے، انہوں نو بھی جہنم تو بچانا ہے۔ تے محبوب پیغمبر علیہ السلام دا ذرا انداز اے دیتے غور کرنا، پاک پیغمبر علیہ السلام نے کس انداز سے نال لوگاں نو جہنم تو ڈرایا ہے، سارے رشتہ داراں نو الگ الگ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے مخاطب فرمایا۔ حدیث پاک ذرا غور کرنا، صحیح بخاری دے اندر، دیگر کتب حدیث دے اندر نبی علیہ السلام دا فرمان، آپ نے فرمایا یا بنی کعب بن لؤی انقذوا انفسکم من النار، اے کعب بن لؤی دی اولاد، اے سارے میرے نبی دا خاندان ہے،
فرمایا کابن لعی انقذو انفسکم من النار، اپنے آپ نو جہنم تو بچا لو، اپنے آپ نو جہنم دی اگ کولوں بچا لو۔ یا بنی مرہ بنی کعب، فرمایا اے مرہ بن کعب انقذو انفسکم من النار، اپنے آپ نو جہنم تو بچا لو۔ تیسرا خاندان فرمایا یا بنی عبد شمس انقذو انفسکم من النار، اے عبد شمس، اپنے عبد شمس یعنی پورا خاندان، فرمایا اپنے آپ نو جہنم دے کولوں بچا لو۔ فرمایا یا بنی عبد المطلب انقذو انفسکم من النار، اے عبد المطلب دی اولاد، میرے نبی دا سکا دادا، فرمایا عبد المطلب دی ساری اولاد اپنے آپ نو جہنم دے کولوں بچا لو۔ پھر اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے اپنی بیٹی نو مخاطب فرمایا، فرمایا یا فاطمہ تو انقذی نفسک من النار، اے میری بیٹی فاطمہ اپنے آپ نو جہنم کولوں بچا لے۔ ایک حدیث دے الفاظ نے میری بیٹی کدرے اے نہ سمجھی میرا بابا نبی ہے، میں نبی ہو کے بھی تو انو فائدہ نہیں دے سکاں گا جب تک تواڈے اعمال چنگے نہیں ہون گے۔ اور اس حدیث کے الفاظ میں عرض کرنا چاہنا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فَإِنِّي لَا أَمْلِكُ لَكُم مِّنَ اللَّهِ شَيْئًا، اے میرے خاندان والے ہو، اے کعب دی اولاد، اے مرہ دی اولاد، عبد المطلب دی اولاد، اے میری بیٹی فاطمہ عبد شمس دی اولاد، میں تانوں اللہ دے ہاں کوئی فائدہ نہیں پہنچا سکاں گا۔ ایتے تے لوگاں نے پاک پیغمبر علیہ السلام دے بارے بڑے بڑے جملے کہہ دیتے، بلکہ اللہ ذوالجلال دے نبی نو اللہ دا شریک بنا دیتا ہے، کلی اختیارات دا مالک بنا دیتا ہے۔ رب کائنات دی قسم ہے میرے نبی دے کول صرف اُنّا ہی اختیار دے جنہ میرا اللہ حکم دے گا، ورنہ قیامت دا دن ہوئے گا۔ اللہ دا قرآن کہندا ہے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا، فرمایا کائنات دے لوگ تے صفا وچ کھڑے ہون گے، اللہ دے فرشتے بھی صفا اندر کھڑے ہون گے، فرشتے بھی کلام نہیں کر سکن گے۔ اللہ ذوالجلال دے دربار اندر کوئی نبی بھی کلام نہیں کر سکے گا جب تک میرا اللہ اجازت نہیں دے گا، تے جنی اجازت ملے گی وقال ثوابا، قرآن کہندا ہے کہ پھر گل بھی اونی کے کرنگے تے ٹھیک ٹھیک کرنگے۔ نبیاں نو بھی اجازت کوئی نہیں، ایتے تے دنیا والیاں نے نبیاں نو بھی مشکل کشا بنا دیتا ہے، ولیاں نو بھی مشکل کشا بنا دیتا ہے۔ اوہ نبیاں دے کول بھی اختیار نے، پھر کائنات دے محبوب پیغمبر نو ویسے مختار کل بنایا گیا، لوگاں نے سمجھیا کلی اختیارات دے مالک نے۔ نہیں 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 میرے ویرو، میرے عزیزو، میریو بیٹیو تے میرے بیٹے ہو، اللہ ذوالجلال دی قسم ہے اللہ دے علاوہ کسے نبی کول بھی کوئی اختیار نہیں دے، کسے ولی کول کوئی اختیار نہیں، کسے انسان کول کوئی اختیار نہیں، کسے جن دے کول کوئی اختیار نہیں، کسے وڈے کول کوئی اختیار نہیں، کسے چھوٹے کول کوئی اختیار نہیں، کسے مرد کول کوئی اختیار نہیں، کسے عورت دے کول کوئی اختیار نہیں، کسے حکمران دے کول کوئی اختیار نہیں، عوام دے کول کوئی اختیار نہیں۔ اللہ دے فرشتے بھی بے اختیار جے، اللہ دے نبی بھی اللہ دے مقابلے اندر بے اختیار جے۔ اس واسطے سارے اختیارات دا مالک میرا اللہ ہے۔ اس واسطے میرے نبی فرماندے نے اے میرے خاندان والے ہو، اے میری سکی بیٹی، میرے دل دا ٹکڑا فاطمہ، میں تانوں قیامت والے دن اللہ دے سامنے بچا نہیں سکاں گا، اپنے آپ نو بچا لو جہنم تو۔ کو انفسکم و اہلیکم نارا، کائنات دے لوگو ایمان والے ہو، اپنے آپ نو بھی جہنم تو بچانا جے، اپنے
گھر والیاں نو بھی جہنم تو بچانا جے پاک پیغمبر علیہ السلام دیاں میں حدیث عرض کرنا چاہنا وا پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی عرض کرنا چاہنا وا مگر انہاں حدیثاں دی طرف جان تو پہلے میں اللہ ذوالجلال دا کلام ایک جگہ تو پڑھنا چاہنا وا 14واں سپارہ سورہ النحل جے اللہ دا قرآن اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر بڑی محبت کرنا بڑا پیار کرنا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون اللہ ذوالجلال دے قرآن دا ترجمہ سننا اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى نیک اعمال کرنے والے مرد ہون یا عورت ہون سنیا جدہ توجہ دے نال اللہ دے کلام نو من عمل صالحا من ذکر او انثى نیک عمل کرنے والے مرد ہون یا عورت ہون فرمایا وہو مؤمن ایماندار ہون ایمان دی حالت اندر نیک عمل کرنے والی بی بی ہووے نیک عمل کرنے والا بیبا ہووے نیک عمل کرنے والی عورت ہووے نیک عمل کرنے والا مرد ہووے ایمان دی حالت اندر مومن ہووے مسلمان ہووے فرما بردار ہووے مرد ہووے یا عورت ہووے فرمایا تسی دنیا دے اندر نیک عمال کرو گے اللہ دی فرما برداری کرو گے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً میں دنیا دی زندگی پکیزہ بنا دیاں گا میں دنیا دی زندگی پکیزہ تر بنا دیاں گا میں دنیا دی زندگی دی اندر نکھار لے آواں گا میں دنیا دی زندگی دی اندر بہار لے آواں گا دنیا دی اندر راحت مل جائے گی دنیا دی اندر سکون مل جائے گا دنیا دی اندر میرا رب تینوں عزتاں دے گا وقار دے گا بلندیاں دے گا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فرمایا ایمان دی حالت اندر نیک عمل کرنے والے مرد ہون یا عورت ہون انہاں دی زندگی پکیزہ ہے اگلی زندگی دے متعلق بھی میرے اللہ نے گارنٹی دیتی فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً اے دنیا دی زندگی تے پکیزہ بناواں گا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ میرا رب گارنٹی دے رہا جے دنیا دے اندر نیک بن جاؤ اپنے آپ نو تسی نیک بنا لو اللہ دا فرما بردار بنا لو میرا اللہ گارنٹی دے رہا میں دنیا بھی بہتر کر دیاں گا تے آخرت بھی چنگی کر دیاں گا دوویں زندگیاں بہتر ہو جان گیاں مگر میرے اللہ دی فرما برداری میرے رسول دی فرما برداری اور میں جس حدیث پاک نو پڑھیا میں ذرا اس مضمون وال بھی آواں بڑی محبت دے نال بڑے پیار دے نال انہاں باتاں نو سماعت کرنا پاک پیغمبر علیہ السلام دا فرمان آپ فرماندے نے عورتاں دے متعلق میرے نبی نے فرمایا سارے مرد جنہ دیاں بیبیاں جمعہ پڑھنے واسطے آئیاں او تے سن لین گیاں میں تواڈے واسطے درخواست کراں گا عرض کراں گا جنہ دیاں بیبیاں نہیں آئیاں گھر جا کے انہاں باتاں نو یاد کر کے اگر جے عربی متن نہیں آئے گا مگر سادے الفاظ دے نال جملے تے دہرا سکدے ہو گھر والیاں نو جا کے دعوت دینی ہے انشاءاللہ گھر والیاں نو جہنم تو بچان دی کوشش کرنی ہے میرے نبی فرماندے نے وَرَأَيْتَ النَّارَ فَإِذَا أَكْثَرُ أَهْلِهَا النِّسَاءُ میں ویکھیا جہنم دے اندر عورتاں دی کثرت ہے جہنم دے اندر بیبیاں زیادہ نے جہنم دے اندر بیبیاں زیادہ چل رہیاں نے تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پوچھیا کیوں سونیا آپ نے فرمایا یکفرنا ایک کفر زیادہ کر دیا نے نہ شکری زیادہ کر دیا نے صحابہ کہندے نے کیلا ایکفرن باللہ اے اللہ دے نبی جی کیا اللہ دے نال کفر کر دیا نے اللہ دے نال شرک کر دیا نے آپ نے فرمایا نہیں انہاں دے جہنم جان دا سبب ہے قال یکفرن الاشیر اے اپنے خامدان دی نقدری کر دیا نے اپنے خامد دا کفر کر دیا نے اپنے خامدان دی نقدری تے نہ شکری
شکری کر دیا نے خام دی نہ شکری نہ قدری بیبیو اللہ دی قسم ہے ایک پاسے تے حدیث دے جملے نے ایک پاسے حدیث پاک دے جملے دوسری حدیث میں یاد آ گئی میں سنانا چاہوں گا تاکہ بیبیو ایمان تازہ ہو جائے اللہ کرے منو تو انو اللہ جنت عطا فرما دے ایک پاسے خامدی نہ قدری کر کے نہ شکری کر کے تے تسی جہنم اندر جا رہی ہیں جے بڑی کثرت دے نال تے دوسری طرف میرے نبی نے فرمایا صلت خمسہا وسامت شہرہا وحسنت فرجہا وعطات بالہا من ای ابواب الجنت شیتی میرے نبی نے فرمایا چار کام جڑی بی بی کرے گی چار کام جڑی بی بی کرے گی میریو بیٹیو میریو بہنو میریو ماں تسی تشریف لے آیا جے ذرا انہا جملیانو پلے بن کے لے جانا چار کام جڑی بی بی کرے گی اللہ دی جنت دے جس دروازے وچ چاہے گی جنت دی مہمان بن جائے گی فرمایا پہلا کام میں صلات خمسہا او 5 وقت دی نمازی ہوئے بی بی کی کرے او بی بی او تھوڑا عزیز ہوا مومن ایماندار ہون ایمان دی حالت اندر نیک عمل کرن والی بی بی ہوئے نیک عمل کرن والا بیبا ہوئے نیک عمل کرن والی عورت ہوئے نیک عمل کرن والا مرد ہوئے ایمان دی حالت اندر ایمان دی حالت اندر مومن ہوئے مسلمان ہوئے فرما بردار ہوئے مرد ہوئے یا عورت ہوئے فرمایا تسی دنیا دے اندر نیک عمال کرو گے اللہ دی فرما برداری کرو گے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً میں دنیا دی زندگی پکیزہ بنا دیاں گا میں دنیا دی زندگی پکیزہ تر بنا دیاں گا میں دنیا دی زندگی دی اندر نکھار لے ہوں گا میں دنیا دی زندگی دی اندر بہار لے ہوں گا دنیا دی اندر راحت مل جائے گی دنیا دی اندر سکون مل جائے گا دنیا دی اندر میرا رب تینو عزتاں دے گا وقار دے گا بلندیاں دے گا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فرمایا ایمان دی حالت اندر نیک عمل کرن والے مرد ہون یا عورت ہون انہاں دی زندگی پکیزہ ہے اگلی زندگی دے متعلق بھی میرے اللہ نے گارنٹی دی تھی فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً اے دنیا دی زندگی تے پکیزہ بناواں گا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ میرا رب گارنٹی دے رہا جے دنیا دے اندر نیک بن جاؤ اپنے آپ نو تسی نیک بنا لو اللہ دا فرما بردار بنا لو میرا اللہ گارنٹی دے رہا میں دنیا بھی بہتر کر دیاں گا تے آخرت بھی چنگی کر دیاں گا دوویں زندگیاں بہتر ہو جان گیاں مگر میرے اللہ دی فرما برداری میرے رسول دی فرما برداری او میں جس حدیث پاک نو پڑھیا میں ذرا اس مضمون وال بھی آواں بڑی محبت دے نال بڑے پیار دے نال انہاں باتاں نو سماعت کرنا پاک پیغمبر علیہ السلام دا فرمان آپ فرماندے نے عورتاں دے متعلق میرے نبی نے فرمایا سارے مرد جنہ دیاں بیبیاں جمعہ پڑھنے واسطے آئیاں او تے سن لین گیاں میں تواڈے سے درخواست کراں گا عرض کراں گا جنہ دیاں بیبیاں نہیں آئیاں گھر جا کے انہاں باتاں نو یاد کر کے اگر جے عربی متن نہیں آئے گا مگر سادے الفاظ دے نال جملے تے دہرا سکدے ہو گھر والیاں نو جا کے دعوت دینی ہے انشاءاللہ گھر والیاں نو جہنم تو بچان دی کوشش کرنی ہے میرے نبی فرماندے نے وَرَأَيْتَ النَّارَ فَإِذَا أَكْثَرُ أَهْلِهَا النِّسَاءُ میں ویکھیا جہنم دے اندر عورتاں دی کثرت ہے جہنم دے اندر بیبیاں زیادہ نے جہنم دے اندر بیبیاں زیادہ چل رہیاں نے تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پوچھیا کیوں سونیا آپ نے فرمایا یکفرنا ایک کفر زیادہ کر دیا نے
نہ شکری زیادہ کر دیا نے. صحابہ کہندے نے کیلا ایکفرن باللہ، اے اللہ دے نبی جی کیا اللہ دے نال کفر کر دیا نے، اللہ دے نال شرک کر دیا نے؟ آپ نے فرمایا نہیں نہیں، انہاں دے جہنم جان دا سبب وے. قال یکفرن العشیر، اے اپنے خامداں دی نقدری کر دیا نے، اپنے خامد دا کفر کر دیا نے، اپنے خامداں دی نقدری تے نہ شکری کر دیا نے. خام عزیز بی بی کی کرے، او بی بی او تھوڑے جے بولے جے کیونکہ پڑھ دے بی بی بھی کوئی نہیں. بی بی کی کرے بولے آجے تھوڑا جے بہتا نہیں، جلسہ تا نہیں جمعہ یہ منوں بھی پتا ہے، لیکن بولے آجے بی بی کرے کی 5 نمازاں بی بی پڑھ لے. اللہ کرے میرے گھران دے اندر لوگ نمازی بن جان. اللہ دی قسم سن لو، میں لوگاں دی گل نہیں جے کردا، میں کسی اور دی گل نہیں جے کردا. جدو ساڈی عمر 10 12 15 سال سی، اسی کدی نہیں سجے سنیا، کدی کنا دے نال نہیں سنیا، اکھاں دے نال نہیں سجے ویکھیا کہ کوئی بندہ اپنے آپ دے لیبل اہل حدیث دا لگا ہوئے، اپنے آپ نو اہل حدیث بھی کہندا ہوئے تے بے نمازی ہوئے. میں کدی نہیں سجے ویکھیا، کدی نہیں سجے سنیا. تے ہن میں تانوں ہزاراں دی تعداد اندر اہل حدیث دی کہا سکنا وا جنہاں دے نام نال اہل حدیث لگا ہے، اہل سنت لگا ہے، پر نماز کوئی اہل سنت نہیں جے، کوئی اہل حدیث نہیں جے. وہ بی بی ہوئے یا بیبا ہوئے جنی دیر تک نماز نہیں ہوئے گی. تو انہوں پتہ میرے جملیاں دے، میرے جملے نہیں بلکہ اللہ دا قرآن دا فیصلہ ہے، میرے نبی دی زمان دا فیصلہ، صحابہ دا فیصلہ، ائمہ محدثین دا فیصلہ. جڑا بندہ بے نماز ہے دار اسلام جو خارج ہے، او دا اسلام دے نال کوئی تعلق اور واسطہ نہیں، وہ بندہ مسلمان نہیں. پچھلے دنوں ایک جگہ تے میں جمعہ پڑھا کے فارغ ہویا تے ایک بزرگ مینوں کہن لگے اے جڑے تسی جملے کے عزیز نذیر مدنی دی اولاد نماز نہ پڑھے کافر ہے، نذیر مدنی آپ نماز نہ پڑھے دار اسلام جو خارج ہے. اس واسطے حضرات بے نماز بندے دا اسلام نال کوئی تعلق اور واسطہ نہیں. ایک جملہ کہہ دینا اللہ رسول دیاں باتاں تے اپنی جگہ تے میں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے جملے سنا دیا. انہوں نے پوچھیا بے نماز کی متعلق فرماؤ، فرماندے نے لا حد فی الاسلام. بی بیو تواڈے واسطے گل پیا کرنا، لا حد فی الاسلام لمن ترک الصلاۃ. فرماندے نے جڑا بندہ نماز نہیں جے پڑھدا او دا دین اندر حصہ کوئی نہیں. جناب علی المرتضی حسن و حسین دے بابا جان دا بھی جملہ سن لو. فرماندے نے من لم یصلی فہو کافر، جڑا بندہ نماز نہیں پڑھدا پرلے درجے دا کافر ہے. او دا اسلام دے اندر کوئی حصہ نہیں. وہ تیری بیٹی ہوئے، بیٹا ہوئے، باپ ہوئے، ماں ہوئے، رشتہ دار ہوئے، او دا اسلام دے نال کوئی تعلق نہیں. بی بیو اللہ نے جنت رکھی ہے صلت خمسہ، جڑی بی بی 5 نمازاں پڑھے گی، وصامت شہرہا رمضان دے روزے رکھے گی، وحسنت فرجہا اپنی شرمگاہ دی حفاظت کرے گی. بی بیو باپ پردہ رہن دی اللہ تعالیٰ توفیق عطا فرما دے وے. اپنے جسم دی حفاظت کرے گی، نمائش نہیں. بی بیو برکے دے اندر بھی تواڈی نمائش ختم نہیں ہوندی، تواڈی ڈبٹیاں دے اندر بھی تواڈی نمائش ختم نہیں ہوندی. کی فائدہ ایسے پردے دا، ایسی بے حیائی دا؟ یاد رکھیا جے جہنم جان والا بھی جملہ بیبیاں دے جہنم جان دا سبب ایک بے پردگی بھی ہے، انہاں دی بے حیائی بھی جہنم کوئی نہیں. جناب علی المرتضی حسن و حسین دے بابا جان دا بھی جملہ سن لو. فرماندے نے من لم یصلی فہو کافر، جڑا بندہ نماز نہیں پڑھدا پرلے درجے دا کافر ہے. او دا اسلام دے اندر کوئی حصہ
تیسرا کم بیبیاں کر لین اپنی شرمگاہ دی حفاظت کر لین. چوتھا کم وَأَطَاعَتْ بَالَهَا اپنے خامن دی فرما برداری کر لین. جڑی بی بی یہ چار کم کر لے گی میرے نبی دی زبان جو جملے نکلے من ای ابواب الجنت شئتی فرمایا جس دروازے جو چاہے گی اللہ دی جنت دی مہمان بن جائے گی. جس دروازے جو چاہے بی بی جنت اندر داخل ہو جائے ورنہ جہنم دے اندر بی بی جائے گی. ذرا میرے وال ویکنا اللہ رسول جلال دا کلام ٹائم بڑا ہو گیا میرے وال ویکنا میں حدیث عرض کرنی ہے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ویکھیا فائدہ اکثر اہل النساء میں ویکھیا کہ بیبیاں جہنم دے اندر بڑی کثرت دے نال نے. جہنم دے اندر صحابہ نے کیا کیوں فرمایا کفر کر دیا نے کہ اللہ دے نبی جی ایکفرن باللہ اے اللہ دے نال کفر کر دیا نے. فرمایا نا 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 یکفرن العشیرہ اے اپنے خامن دی نشکری نقدری تے خامن دا کفر کر دیا نے. ویکفرن الاحسان انہاں تے احسان کرو تے احسان فراموش ہوندیاں جے. کثرت دے نال بیبیاں احسان فراموش ہوندیاں جے. جنہ مرضی انہاں تے احسان کر لو. تے فرمایا لو احسنت الی احداہن الدہر فرمایا ایک زمانہ بھر زندگی بھر تیرے نکاح اندر بی بی آ گئی جتیاں بھی مل رہی ہیں کپڑے بھی مل رہے ہیں کھانا بھی چنگا مل رہا ہے ہر اعتبار دے نال بی بی خوش ہے. زندگی دے اندر کدی ایک دفعہ تیرے طرف کو تکلیف پہنچ گئی تے بی بی کہندی ہے میرے نبی دا فرمان جے بی بی ہو تے بی بی کہندی کی ہے میں جدوں دی تیرے گھر آئی ہاں ثم رات من کا شیء میں کدی کچھ ویکھیا ہی نہیں. بی بی لڑدی تے سمجھ نہیں ہوندی میں گفتگو کدے نال کر رہی ہاں میرے سامنے میرا باپ کھڑا ہے میرے سامنے میری والدہ کھڑی ہے میرے سامنے میرا ویرا کھڑا ہے میرے سامنے میرا خامد کھڑا ہے جڑا میری جنت بھی ہے جہنم بھی ہے. تے کوئی نے یہ سوچ دی ایدی زبان داتری نالو بھی زیادہ آری نالو زیادہ تیز چل دی ہے تے پھر وٹ دی جاندی ہے خاندان دے خاندان پونی جائے گی پھر کسے نو معاف نہیں جے کر دی. کئیاں بیبیاں تو میں ویکھیا انہاں نو تے رگڑ دیئے بعض دفعہ اپنے آنو بھی نہیں جے چھڑ دی اپنے ماں پہ آپ نو بھی نہیں جے چھڑ دیاں. جدو انہاں دی زبان چل رہی ہوندی ہے تے بندے دے سامنے کہندیاں میں زندگی دی وڈی غلطی ہوئی انہاں دا ستیا ناس انہاں دا ککھ نہ رہے منو تیرے جیسے بندے دے پلے پا چھڑیا ہے. بی بی ہوئے جہنم جان والے جملے جے اللہ کو ڈر جاؤ. میرے نبی فرماندے نے جدو بھی زندگی دے اندر کدی تواڈے کولوں انہاں نو کوئی تکلیف پہنچے گی مارائی تو من کا خیرن کتو میرے نبی دی حدیث دے میرے نبی دی زبان چوں نکلنے والے جملے میرے نبی فرماندے نے بی بی کہے گی میں کدی بھی تیرے کولوں بھلائی تے خیر ویکھی کوئی نہیں میں تے پتہ نہیں کنج گزارا کرنی ہاں میرا یہ حوصلہ میں تیرے جیسے بندے نال گزارا کر رہی ہاں کو ہور ہوندی تے تیرے کول نہ رہندی. او بی بیو نہ انج کریا کرو اللہ دی قسم انج نہ کریا کرو. میرے نبی نے ساریاں باتاں بیان کیتیاں فرمایا احسان فراموش جے احسان فراموش جے اس واسطے کثرت دے نال اللہ دی نافرمانی تے بغاوت کر دی ہے. پاک پیغمبر علیہ السلام دا فرمان ذرا اور میں ایک حدیث پاک عرض کرنا چاہنا وا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بہت ساریاں بیبیاں جہنم دے اندر اس واسطے جاندیاں نے بہت ساریاں بیبیاں جہنم دے اندر اس واسطے جاندیاں نے. فرمایا حدیث پاک صحیح بخاری دی پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی سننا. فرمایا یا معاشر النساء تصدقنا فانی اریدکن اکثر اہل النار. فرمایا بیبیو اے بیبیو دے کرو اے بیبیو کثرت نال اللہ دے رستے اندر صدقہ کریا کرو صدقہ کریا کرو. میں ویکھیا کہ کثرت نال بیبیاں جہنم دے اندر نے. فقلنا وبما یا رسول اللہ بیبیاں نے پوچھا یا رسول اللہ وجہ تے دس دیو. فرمایا قال تکثرن اللعن وتکفرن العشیر اے لان تان زیادہ کر دیاں نے جویں میں دسیا جدو زبان چل دی ہے پھر رک دی
پھر جو کچھ انہاں دی زبان تے ہوندا ہے پھر اینوں ثواب سمجھ کے کہہ رہی ہوندیاں، حالانکہ اپنا نامہ اعمال سیاہ کر رہی ہوندیاں۔ بیبیاں دا ایک جرم تے قصور ہے بھی ہے کہ بیبیاں جدو بول دیاں نہ خاوند ویندیاں، نہ اولاد ویندیاں، نہ خاندان ویندیاں، نہ سسرال ویندیاں، نہ میکے ویندیاں، پھر رگڑی جاندیاں، اللہ دی نافرمانی بھی بغاوت بھی کر جاندیاں تے خاوند دی نہ شکری تے نہ قدری بھی کر جاندیاں۔ فرمایا دو وجہ میرے نبی نے اس حدیث پاک اندر بیان فرمائیاں، اوتے بھی دو تین چیزاں، ایتے بھی دو تین چیزاں۔ فرمایا تکثرن اللعن و تکفرن العشیر، فرمایا لعنتاں زیادہ کر دیا نے تے خامد دی نشکری بھی بڑی کر دیا نے۔ ما رأیت من ناقصات عقل و دین اذهب للب الرجل الحازم من احداکن، فرمایا میں عورتاں وچوں ایسی عورتاں نے چنگے پلے دنا آدمی دی عقل مار کے رکھ دیندیاں نے۔ چنگا پلا سمجھدار، ہن جنوں میرا نبی سمجھدار کے تسی آپ جملیاں تے غور کرو۔ فرمایا چنگے پلے دنا آدمی دی مت مار کے رکھ دیندیاں۔ اے بیبیاں دے جہنم جان دا ذریعہ تے سبب جے۔ میں عرض کر رہا بیبیاں جہنم اندر کیوں جاندیاں، اے وجہ سنی جے۔ آؤ ذرا میں ان حدیث پاک اور عرض کر لگا جے۔ پاک پیغمبر علیہ السلام دا فرمان فرمایا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا بہت ساریاں بیبیاں انہاں تے اللہ دی لعنت ہے تے اللہ دی لعنت دی وجہ دے نال اے جہنم رسید ہو جان گیاں۔ ذرا حدیث پاک دے جملے سننا، نبی علیہ السلام فرماندے نے لعن اللہ الواشمات والمستوشمات، نال نال ذرا ترجمہ سننا۔ فرمایا جڑیاں بیبیاں اے جگہ تے سرما پراندیاں نے، گودنے والیاں تے گدوان والیاں، یا جسم دے اندر کئی مرد بیبیاں بھی جسم دے اندر نام لکھوان دیا نے، یا کئی چیزاں دی تصویر بنا دیا نے جسم دے اندر، انہاں چیزاں نو داخل کر کے ہمیشہ واسطے نام لکھ ہے یا سرما پروان دیا نے۔ فرمایا ایسی بی بی دے اوپر اللہ دی لعنت ہے۔ والنامساتی، فرمایا اے بیبیاں جڑیاں اے ابروں دے بال کم کر دیا نے، بیبیاں دی زبان بولنا تینو پلکنگ کہندے نے۔ اے جڑیاں بیبیاں اکھاں دے اوپر ابروں نے انہاں نو باریک کر دیا نے، بنوان دیا نے۔ جڑے تسی سارے مرد سن لو، تواڈے اوپر ذمہ داری تے فرض ہے اپنیاں بیٹیاں دا خیال کرنا ہے، اپنیاں بیویاں دا خیال کرنا ہے اپنے گھراں دے اندر۔ کیا میری بیٹی یہ کام تے نہیں نہ کر رہی، اے تے اللہ دی لعنت ہے۔ یاد رکھے اج جس گھر دے اندر بی بی لعنت والا کام کر رہی ہوئے اوتے بچیاں تے بھی لعنت آ رہی ہوندی ہے، وڈیاں تے بھی لعنت پہ رہی ہوندی ہے۔ اس واسطے تساں خیال کرنا ہے اپنے اپنے گھراں دے اندر۔ فرمایا والنامساتی، اے جڑے ابروان دی بال بناندیاں نے پلکنگ کرن والیاں بیبیاں، انہاں تے بھی اللہ دی لعنت ہے۔ والمتنمساتی، فرمایا او بیبیاں جڑیاں اپنے دنداں دے اندر خلا پیدا کر دیا نے، للحسن المغیرات خلق اللہ، اللہ دی تخلیق نو بدل دیا نے۔ انہاں بیبیاں دے اوپر بھی اللہ دی لعنت ہے، انہاں بیبیاں دے اوپر بھی اللہ دی لعنت ہے۔ جڑیاں بیبیاں سرما پرن والیاں، ابروان دے بال بنان والیاں، پھر دوسریاں بیبیاں، ذرا حدیث پاک دے اندر انہاں جملیاں نو بھی سننا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسیاں بیبیاں جڑیاں بیبیاں ویگلان دیا نے، یعنی مصنوعی بال نال، اور مرد ہوئے یا عورتہ ہول جڑے مصنوعی بال لگاندے نے اپنے بال خوبصورت کرنے واسطے یا بڑے کرنے واسطے، جڑے بیبیاں غیر بال اپنے بالاں دے نال چھوڑ دیا نے، انہاں تے بھی اللہ دی لعنت ہے۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک نو بیان کر دینے تے ایک خبر پہنچی بنو اسد قبیلے دی ایک بی بی جدا نام ام یعقوب ہے، صحیح بخاری دی حدیث ہے۔ اے بی بی چل کے نا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئی، آن کے کہنے لگی عبداللہ مینوں پتہ لگا
تسی فلاں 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 بیبیاں تے لعنتاں پہ کر دے ہو۔ تے جناب عبداللہ ابن مسعود فرماندے نے ام یعقوب میں لعنت کیوں نہ کراں جنہ تے اللہ دے نبی نے لعنت کیتی ہے۔ اللہ دا قرآن جنہ تے لعنت کردا ہے، اللہ دا قرآن بھی لعنت کردا ہے، نبی دا فرمان بھی لعنت کردا ہے، تے عبداللہ انہاں تے لعنت کیوں نہ کرے۔ تے بی بی ام یعقوب کہن لگی عبداللہ کہ انج دیاں گلاں پیا کرن میں تے دو تختیاں دے درمیان اے سارا دا سارا قرآن پڑھیا ہے، مینوں قرآن اندر تے کدرے بھی لعنت انج دی بیبیاں تے نظر نہیں آئی۔ تے جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بی بی تو قرآن چاج نال پڑھیا ہی نہیں۔ مجھے ایک گل سمجھ آ گئی جے، اللہ دی قسم بیبیو تے بیبیو سن لو، اس وقت دیاں عورتاں اللہ دے قرآن نال جڑیاں سا جے، قرآن پڑھ دیاں سن تے اللہ سانو توانو بھی توفیق عطا فرما دے، اسی بھی اللہ دے قرآن نال جڑ جائیے۔ رمضان گزریا تسا قرآن پڑھیا، اللہ کرے سارا سال اللہ توانو توفیق عطا فرمائے، منو توفیق عطا فرمائے، اسی قرآن پڑھ دے رہی ہے۔ بیبیو قرآن پڑھنا ترجمے دے نال پڑھیا کرو۔ بی بی ام یعقوب کہندی ہے میں سارا قرآن پڑھیا، عبداللہ مینوں کدرے لعنت نظر نہیں آئی۔ فرماندے نے بی بی تو چاج نال قرآن پڑھیا ہی نہیں ہو، سمجھ کے پڑھیا نہیں ہو، کیا قرآن اندر تو آیت نہیں پڑھی وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ بی بی اللہ دا قرآن کہندا ہے میرا نبی جی تو روک دے رک جاؤ، جڑی چیز میرا نبی دے دے انہوں قبول کر لو۔ قرآن نہیں پڑھیا، جڑا جو کچھ میرا نبی دے انہوں قبول کر لو للو، تے جی تو میرا نبی منع کر دے وے اتھوں رک جاؤ۔ بی بی نو گل سمجھ آ گئی، پر بی بی سی نا انہیں ذرا اور متھا لایا، فرماندیاں نے جے اے گل ہے اے لعنت والیاں چیزاں تے عورتاں کر دیاں نے، تو آٹے کر تو آٹی بیوی بیٹھی ہے وہ بھی یہ کام کر دی ہوئے گی۔ یہ بھی بڑا مسئلہ نا بیبیاں دا، ایویں کوڑوں ہی تکا فلانی نے کام کیتا ہوئے گا، یہ خبر فلانی دی ہوئے گی، یہ بھی جہنم جان والا کام ہے۔ ادھر تو بھی میں تھوڑا جا تبصرہ کرنا ہے، حدیث مکمل کرو میرے والے دیکھنا ذرا۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دینے کہندے نے بی بی جا میرے گھر اندر جا کے جائزہ تے لے کیا میری بی بی نے کام کیتا ہے۔ اے بی بی ام یعقوب اٹھی جناب عبداللہ بن مسعود دے گھر گئی، جا کے انہاں دی بیوی نو جا کے مل کے جدو سارا کچھ ویکھ کے نہ واپس پلٹی تے کہندی ہے کوئی ایسی چیز مینوں تے نظر نہیں آئی۔ تے عبداللہ بن مسعود دے جملے سن لو، اوے مردو اللہ کرے تواڈی غیرت جاگ پے، اللہ کرے تواڈا ایمان دا لیول اونچا ہو جائے، تواڈا ایمانی جذبات بڑھ جان۔ جناب عبداللہ ابن مسعود فرماندے نے بی بی اگر جے میرے گھر والی نے ایک کام کیتا ہوندا تے کدی بھی عبداللہ دی زوجیت وچ رہ سکدی کدی نہ رہندی۔ مینوں ایسے بی بی دی ضرورت ہی نہیں، تے جے بیبا نماز پڑھدا ہوئے تے بی بی بے نماز رہ سکتی؟ بندہ ایماندار ہوئے تے ایسی بی بی نال گزارا ہو سکتا ہے جن نے قرآن نو کدی ہاتھ نہ لایا ہے۔ اس واسطے اللہ کرے میری تہاڈی غیرت جاگ جائے، آمین کہہ دیو۔ ارادہ ہے اللہ کرے بیبیاں جنت میں تر جان، جہنم تو بچ جان۔ آؤ ذرا میں دسنا ہے جہنم کنہ چیزاں دی وجہ دے نال بیبیاں جہنم دے اندر جاندیاں۔ بڑا لمبا مضمون میرے وال ویکھنا، میں قرآن پڑھ لگا۔ بیبیاں دی ایک عادت ہوندی ہے، قرآن سن لو، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اگلی آیت میں اللہ فرمانے والا ہے یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے بہت سارے لوگ نے جڑے بدگمانی کولو کم لیندے نے، تجسس وچ رہندے نے، چغلیاں کردے نے تے غیبتاں کردے نے۔ پتہ جی اللہ دی لعنت تے فعل انہاں لوگاں تے جڑے چغلیاں کردے پھردے نے، تے بیماری بندے اندر بھی ہے تے بیبیاں اندر زیادہ پائی جاندی ہے۔ قرآن کہندا بسم اللہ الرحمن الرحیم
وَيْلٌ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ، ویلے بربادی ہلاکت انہاں لوگاں واسطے جڑے چگلیاں کردے پھردے نے، جڑے چگلیاں کردے نے تے الزام لگاندے نے۔ فرمایا انہاں لوگاں واسطے بربادی تے ہلاکت ہے۔ اے تے اللہ فرماندے نے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا۔ فرمایا لوگو ایک دوسرے دی چگلیاں نہ کریا کرو۔ تواڈے وچوں کوئی بندہ پسند کردا بیبی ہو او بیبی ہو، تواڈے وچوں کوئی بندہ پسند کردا کہ مردہ بھائی دا گوشت کھادا جائے، لاش پئی ہوئے گھر دے اندر کفن وچ لپیٹی ویرے دی لاش پئی ہوئے، بیبیو دل کردا ہے کہ دا گوشت ہانڈی وچ پا کے پکا دیتا جائے، اینو کھا لیا جائے۔ کوئی بندہ بھی پسند نہیں جے کردا، کوئی بی بی بھی پسند نہیں کردی، تے چگلیاں بھی پھر کیوں کر دیاں جے؟ فرمایا بالکل انہی جرم تے انہا گناہ ہے، اسی طرح انہوں نا پسند کرو جویں مردہ ویر دا گوشت کھانا نا پسند کر دے ہو۔ کدی غور تے کرو، اے بھی جہنم جہنم جان والا ذریعہ اور سبب چگلیاں، جتے بیٹھیاں چگلیاں، جتے ٹولا بیٹھا چگلیاں۔ کسے دا موضوع شروع ہو گیا، جے چار بیبیاں بیٹھیاں تے کسے اور دا موضوع، انہوں جو ایک اٹھ کے گئی تے وہ تینہ نے او دیتے شروع ہو گئیاں، انہوں جو ایک اور گئی تے دو او دیتے شروع ہو گئی۔ بیبیو اپنے آپ نو جہنم تو بچا لو بیبیو۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد اللہ یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ قیامت دا دن ہوئے گا، کائنات دے لوگ اللہ ذوالجلال دے دربار اندر ہونگے تے جہنم نو 70,000 لگاماں نے، تے ہر لگام دے نال 70,000 فرشتے ہونگے، 4 ارب 90 کروڑ فرشتے اس جہنم نو کھچ کے میدان محشر اندر لے آ رہے ہونگے، تے جہنم دیاں اکھاں بھی جے، اے دی گردن بھی جے، دے کن بھی جے، تے ایک گردن بار کڈ کے نہ گھور رہی ہوئے گی غصے دے نال۔ قرآن کہندا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا۔ فرمایا ایک قاد لگائے بیٹھی ہوئے گی تاغی نافرمان، جتنے بھی اللہ دے نافرمان بندے تے بندیاں نے، اے چگلیاں کرن والے، بے نماز رہن والے، فرمایا دنیا دے اندر خامدادی نے شکری کرن والیاں بیبیاں تے اس طرح دے کام کرن والیاں جنہ دے اللہ دی لعنت ہے۔ فرمایا اے جہنم انہاں دے انتظار اندر تے اس طرح پھیکنا تے جہنم غصے اندر تے کہے گی یا اللہ جلدی دے نال انہوں میرے اندر سٹ دے، میں تیرا بدلہ لینا چاہنی ہاں۔ اس واسطے اللہ دی قسم ہے بیبیو بچ جاؤ، بیبیو بچ جاؤ، اللہ دی جہنم بڑی سخت جے، بڑی سخت۔ تے دنیا دا یہ مال جدے واسطے بیبیاں لڑ رہی ہوندیاں، اے دنیا دا جڑا دنیا دا مال بے جان چیزاں دے نال اتنی محبت، وہ جڑے جاندار پھر رہے نے، باپ والد سسر ساس دیگر عزیز نے، رشتہ دار نے، کوئی محبت نہیں۔ لکڑی نال محبت ہے، اپنے بیڈ نال محبت ہے، اپنی چارپائی نال محبت ہے، برتن نال محبت ہے، شیشے دا گلاس ٹوٹ جائے دل کرتے ہیتلی اتلی کر چھڑے، اتنی محبت۔ اور بیبیو انہاں چیزاں نال محبت نہ کرو۔ اور ایک ویسے میں اور بھی عرض کر رہے ہیں بیبیاں کے تے بیبیاں کے گزارش ہے کہ خدا را واپس پلٹو، واپس دین دی طرف آؤ۔ بہت ساریاں خرابیاں میرے معاشرے دے اندر، اے جہیز جیسی لعنت۔ ہاں کو بندہ بی بی دی شادی کرن دے بعد تو فتن کو چیز دے دیتے، میں ہو دیتے تے کچھ نہیں کہہ سکتا۔ ادروائز جڑے حالات نے 15 دن مہینہ پہلا ٹرک پورا جہیز دا پہلا ہی اگلے کار، مہینے بعد شادی ہونی ہے، رخصتی ہونی ہے، تے لڑ کے چیزاں، اے بیبیاں ساڑیاں بیٹھیاں لڑ کے چیزاں لے رہی ہیں، بھراواں نو بھی تنگ کیتا ہے، ماں باپ نو بھی تنگ کیتا ہے۔ او اللہ دے بندے ہو، دین کا دا او مسلمان کا دے ہو، نبی علیہ السلام دی سنت نو اپنایا ہی نہیں۔ میرے نبی دی سنت کدی غور کر، رستے میں جا رہے نے تے رستے دے اندر ہی نا میرے نبی نے میری تواڈی امی جان ماں جی صفیہ رضی اللہ عنہا دے نال نکاح کیتا، تے اتنا سادہ
تے صحابہ نو کیا صحابہ جو کچھ ہے لیاؤ، دسترخوان بچھایا گیا، کسی نے کھجوراں رکھیا، پنیر رکھیا، پانی رکھیا، فرمایا صحابہ مل کے کھاؤ، اے تہاڈے پیغمبر دا ولیمہ ہے۔ ایڈا سادہ کدی اج غور کیتا؟ تل لڑدیاں پھر دیاں جے، ایک تے جہیز دی لعنت تو بچو، جتھے بھی نکاح کرنا رشتہ کرنا اگلے نو کہو کہ اسی تہانوں بیٹی دے رہے ہیں نکاح کر کے، سلسلہ تہاڈا، روٹیاں تساں کھوانیاں، ولیمہ تساں کرنا ہے، سامان تساں دینا ہے۔ ایک بیٹی دیو اور دوسرا یہ نواں کام، ایسا کام شروع ہویا، غریباں دیاں بچیاں اللہ دی قسم گھراں دے اندر بیٹھیاں صرف جہیز دی وجہ، بڑیاں بڑیاں بیٹیاں گھراں دے اندر، اور رشتے ہی نہیں ہو رہے، دین اسلام تو لوگ دور ہو گئے، اور دین والے دین تو دور ہو گئے۔ مینو ایک جگہ تے کوئی رشتے دی گل کر رہا سے کسے واسطے، تو کہندے نے سی اہل حدیث ہاں پر اونج دے اہل حدیث نہیں جے۔ میں کہا کی مطلب ہے؟ کہندے نے مطلب بہت سخت ایسی وابی کو نہیں جے، اسی ذرا ماڈرن اہل حدیث ہاں۔ گل سمجھائی جے کہ نہ پردے دا خیال ہوئے گا، نہ نمازاں دا خیال ہوئے گا، بغیر تی بے حیائی اونجی ہوئے گی جویں دوسری دنیا پہ کر دیئے تو کا دے اہل حدیث ہے۔ بہرحال انہاں چیزاں تو دور ہو جاؤ، کتاب و سنت قریب آؤ، اللہ رسول نال پیار کرو، محبت کرو، شادیاں آسان کرو، نکاح آسان کرو، اپنے معاملہ درست کرو، ایویں کسی تے بوجھ بن کے نہ بیٹھو۔ اس واسطے تاکہ دین آسان رہے، جنت آسان ہو جائے، ورنہ جتنے بھی تسی کم کر رہے جے، جو کچھ بھی کر رہے ہو، اللہ رسول تو دور، قرآن تو دور، اسلام تو دور، تے جہنم دے قریب تے جنت تو دور۔ اس واسطے آؤ اسلام دی طرف بیبیو، اس ساریاں خرابیاں، ساریاں اے لعنتاں اللہ منو تو انوے دیتا محفوظ رکھے۔ خامدی نشکری کرنا، احسان فراموشی کرنا، نعمتاں دی نقدری کرنا، جسم دے اندر اپنے جسم نو بھروانا، سرما پرنا، مصنوعی بال لگوانا، اور اسی طرح دندیاں دے اندر فرق کرنا، پلکنگ وغیرہ کروانا، یہ ساریاں بیماریاں لعنت والیاں، اے دیتے اللہ دی لعنت ہے، جہنم اس واسطے یقیناً ہو جائے گی۔ جے تسی جنت جانا چاہندی ہیں جے تے پھر نسخہ ایک کہ اپنے آپ نو جہنم تو بچان والے اعمال کرو، اپنے آپ نو جہنم تو بچاؤ، اور اللہ دی جنت والے اعمال، اللہ نو راضی کرنے والے اعمال، رسول کریم علیہ السلام دے نال سچی پکی محبت، قرآن نال پیار، قرآن دا ترجمہ پڑھو، عمل کرو، نمازی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، صدقہ اللہ دے رستے اندر کثرت نال کرو، دیگر اعمال کوشش کر کے زیادہ تو زیادہ جمع کرو، کیونکہ پتہ نہیں کس موڑ تے زندگی دی شام ہو جائے۔ اس واسطے حضرات اس سانس چل رہی ہے، کسی وقت یہ ڈوری ٹوٹ سکتی ہے، آئے روز خبراں کوئی نہ کوئی بندہ جا رہے ہیں، مر رہے ہیں، آ رہے ہیں۔ اس واسطے حضرات اس کائنات کے ہیں دو جہاں، ان دونوں میں ہے صرف سانس کا فاصلہ، اگر سانس ہے تو یہ جہاں، سانس نہیں تو وہ جہاں۔ اللہ دے حضور التجا دعا صدا ہے، اللہ منو تو انو کتاب و سنت مطابق اپنی زندگیاں گزاران دی اللہ توفیق نصیب فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ۔